نوجوانوں ایسا نہیں ہونا چاہیے ماں فوت ہو گئی ہے تے تینوں فرصت ہی نہیں اپنے کاروبار وچوں باپ فوت ہو گیا تینوں فرصت ہی نہیں باپ دی قبر تے کدی پھیرا مارن واسطے تیرے کول یار اینا تے ٹائم ہونا چاہیے اینا تے وقت نکالنا چاہیے کدی اپنی امی دی قبر تے جا کے کھڑے ہو جائیں اپنے ابو دی قبر تے جا کے کھلو کے آنکھیں ربنا اغفر لی والدیا ربنا اغفر لی والدیا اللہ منو بھی معاف کر دے میری امی نو بھی معاف فرما دے اللہ منو بھی معاف کر دے میرے ابو جی نو بھی معاف فرما دے یار تھوڑا جا ٹائم تے کڈیا کرنا اپنے جان والیاں عزیزاں تے رشتہ داراں واسطے جان والیاں دیاں یاداں قدم قدم تے ستاندیاں تے ہے جان والیاں دے غم قدم قدم تے پریشان تے کر دینے میری تیری تے حیثیت ہی کوئی نہیں میری تیری تے بھکت ہی کوئی نہیں ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام آپ دی اپنی کیفیت حالت وے اللہ دے پاک پیغمبر علیہ السلام مدتاں بیت گئیاں نے کہ میں تے کہا کرنا کیڑی عزت جڑی رب نے میرے نبی نو نہیں عطا فرمائے کیڑی عظمت جڑی رب نے میرے مصطفیٰ نو نہیں عطا فرمائے جڑا منصب جڑا اللہ نے میرے پیغمبر نو نہیں عطا فرمایا اے ساتھیو پر میرے پیغمبر ساری زندگی امی دا پیار نہیں بھلا سکے ساری زندگی امی دیاں شفقتاں نہیں بھلا سکے اے تے مرضیاں رب دیاں نے آقا دنیا تے تشریف لے آئے نے باپ دا سایہ سر تے کوئی نہیں تے اجے 5-6 سال دی عمر ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے سر پاک تو اللہ نے ماں دا سایہ بھی اٹھا لے آئے اور جان دے ہونا سایہ بھی ماں دا سر تو اٹھایا تے ایک ایسے سفر دے دوران کہ جتھے کول ساتھی کوئی نہیں ایک مختصر جیا قافلہ ایک بی بی آمینہ نے ایک ام ایمہ نے نال میرے پیغمبر علیہ السلام نے عمر کو 5.5-6 سال دے قریب حضور علیہ السلام دی اماں جان مقام ابوات اپنے رب نال ملاقات دی تیاری فرما رہی نے حضور علیہ السلام اپنی امی دے قریب تشریف فرمانے اور لاہوریو جان دے ہو یتیم تے بڑے حساس طبیعت تے مالک ہویا کر دینے بی بی آمینہ آپ بھی پریشان نے میرے پاک پیغمبر علیہ السلام نو بار بار سینے نہ لگا رہی نے بار بار بوسے دے رہی نے بار بار مصطفیٰ نو کلیجے نہ لگا لئی نے نالے اکھاں چو آنسو جے ڈول پیانے تے فرمان دیا نے مکہ دور تے دور مدینہ مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کائی مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کوئی ویچ پردیس مقدر والی بات برابر ہوئی چھوڑ چلی میں وچ پردیساں چھوڑ چلی میں وچ پردیساں بال یتیم نمانا کون مقدر موڑن والا اے غالب حکم ربانا میرے بیٹے میں چاندی ساں تینو عزتاں پاندیاں ویکھاں میں چاندی ساں تینو عظمتاں پاندیاں ویکھاں
میرا جی کردا سی میں تینوں جوانیاں ماندیاں ویکھاں پر مرضیاں رب دیاں چل دیاں نے کون اللہ دے آرڈر تے حکم نو موڑن والا پتر ویکھنا مینوں نصیب نہیں ہویا ویکھنا مینوں نصیب نہیں ہویا تیرا بلند ستارہ ویکھ نہ گیا بابل تیرا ویکھ نہ گیا پیاری صورت تیرا باپ پیارا میرے پاک پیغمبر علیہ السلام اپنی امی نال اینا پیار اینی محبت اللہ کولوں سپیشل دعا کر کے تے امی دی قبر دی زیارت دی نبی اجازت لے رہنے میرے بھائی میرے برادر جان والیاں نو پلیا نہ کرو خاص کر کے ماں باپ او ہستیاں نے جنہ دے دم قدم نال اللہ نے تینوں عزتاں عطا فرمائیاں نے تیرے باپ نے پتہ نہیں کیڑے کیڑے دکھاں نال تیرے واسطے رزق حلال اکٹھا کیتا ہے تیرے باپ نے لوگ آرام کر دے سن ایک تپے ریڈی لا کے کھلوتا ہے تے تیرے کھان دی خاطر تینوں رزق حلال کھلان دی خاطر انہیں اپنیاں گرمیاں دے دن تے راتاں پریشانی دے اندر گزار دیتے بے آرامی دے اندر گزار دیتے سونے حق بندائے نا اونا ماپیاں واسطے کدی تے ہاتھ اٹھا کے آکھیا کر رب برحمہما کما ربیانی صغیرا